وڈیاں گوائیاں دیتی نے کہ تھوڑے دے سودے دی تے گل ہی چھوٹی جی ہے. تساں آکھیا اللہ ہے، اساں تے نہیں سی ویکھیا. تہاڈی زبان تے اعتبار کر کے اسی اللہ دے ہون دی گواہی دتی. میں مفہوم بیان کر رہا نا. تساں آکھیا قیامت آنی ہے، اساں کیڑا ویکھیے؟ اساں تہاڈی زبان تے اعتبار کر کے قیامت دے آن دی گواہی دتی. تساں آکھیا ہے قرآن ہے، اللہ دا کلام ہے، اساں کیڑا ویکھیا سی؟ جس زبان تے اعتبار کر کے اے وڈیاں وڈیاں گواہیاں دتیاں نے، اسی اسی زبان تے اعتبار کر کے گھوڑے دے سودے دی بھی گواہی دے دی. سرکار سن کے ناراض نہیں ہوئے. سرکار ایڈے خوش ہوئے، صحابہ نو بلا کے فرمایا گل سنو، اللہ دا قانون ہے وَشْهِدُوا شَهِیدَیْنِ مِن رِجَالِکُم. کوئی کیس آ جائے نا تو دو گواہ جنیاں جو ضرور بنایا کرو. صرف ایک خاص کیس ہے چواں گواہ والا، زنا کا کیس. ہر کیس گواہ کتنے ضروری نے؟ دو. فرمایا سن لو اے میرا خزیمہ، جس کیس کلا بھی گواہ بن کے آ جائے، اس کلے دی گواہی نو دونوں کے برابر سمجھ کے فیصلہ یہ گواہی کے مطابق کر لیا. خلاصہ کی نکلیا ایمان کی دا نام ہے زبان مصطفیٰ تے اعتبار دا. ہوں سرکار دی حدیث ہے، تیری عقل منے یا نہ منے. بخاری شریف کی حدیث ہے، سرکار ارشاد فرماتے